حضرت عمر دے دور دی اندر ایران دے بادشاہ دیاں بیٹیاں جدو حضرت عمر دے دربار دی اندر آئیاں، عمر رضی اللہ تعالیٰ دے دربار دی اندر، یہ اصول کافی ہے، اہل تشریح دی کتاب ادھی اندر بھی یہ واقعہ موجود ہے، 64 صفحے دی اندر جدو بچیاں آ گئیاں، حضرت عمر نے فرمایا علی انہوں کس طرح تقسیم کرنا ہے؟ حضرت علی فرما رہے ہیں امیر المومنین انہاں بچیاں نو اجازت دے دو، جدا انتخاب کر لین او یہ دا شوہر ہو جائے گا۔ ایک بچی ٹری ہے، ٹردی حتی وضعت یدہا علی راس الحسین، انہیں جاندیاں حضرت حسین دے سروں تے ہاتھ رکھ دیتا ہے۔ آپ نے فرمایا یہ تیری بیوی ہو گئی۔ ایمان والے ہو، اگر علی مرتضیٰ دی حضرت عمر نال نفرت ہوں دی، حسین دی عمر نال نفرت ہوں دی، کبھی بھی یہ عورت قبول نہ کر دے، تحفہ قبول نہ کر دے۔ علی حضرت عمر نال محبتاں کر دے، عمر علی نال محبتاں کر دے۔